السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں امید کرے نا تساں ٹھیک ہو سو۔ میں ہاں محمد عابد تے تساں دے پے وے سارا یوٹیوب چینل ہسٹری آف بہاول۔ این چینل دے اوتے اساں ہر روز ہسٹوریکل ویڈیو اپلوڈ کریں دے سے اور نویں ویڈیو تو دکھیں دے سے۔ ساری تواڈے نال گزارش ہے کہ سارا یوٹیوب چینل ہسٹری آف بہاول پور سبسکرائب کر گنو تے بیل دے آئیکن کو پریس کر گنو تاکہ جیڑی بھی اساں نئی ویڈیو اپلوڈ کروں ان دا نوٹیفیکیشن سب تو پہلے تو کو ملے۔ اور ساری تواڈے نال اے بھی گزارش ہے کہ سارا یوٹیوب چینل کو لائک بھی کیتا کرو، انہاں ویڈیوز جڑے آپ دے دوستاں نال لازمی شیئر کرو۔ شکریہ۔ دوستو ریاست بہاولپور کی تاریخ تو آپ دسیندا رہنا، لیکن ہن جڑا واقعہ تو آپ سننا نواب صادق خان عباسی محسن پاکستان دا 1947 دا واقعہ۔ جڑے ویلے 47 دی جنگ شروع تھی تے نواب صاحب آپ دیاں توپاں آپ دی فوج اسلحہ گھن تے بارڈر تے پہنچ گیا۔ جڑے ویلے بارڈر تے پہنچا تے جنگ شروع تھی گئی تے اتو ریاست بہاولپور تو جڑے غیر مسلم لوگ ہن کافر ہن انہاں کو بھجا دتو نے۔ جڑے انڈیا والے لوگ ہن انہاں نے مسلمان جڑے مہاجرین ہن انہاں کو بھجایا بارڈر کی طرف۔ جڑے ویلے اتھاں بارڈر تے پہنچے نواب صاحب نے ڈیٹھا بوڑھے ہن، بچے ہن، بزرگ ہن، عورتاں ہن، انہاں دی حالت نازک ہے، نہ انہاں تے سر تے کپڑا، نہ پیراں جُتی، نہ انہاں کنے پانی پیون دا حساب، کوئی چیز بھی کرنا ہی کھان دی حالت تو نازک ہن۔ نواب صاحب نے جڑے ویلے ڈیٹھا تے فوج دے ذمہ لاتے اس انہاں کو سواریاں تے چا ونجو دیہات والے پاسے ٹوبیاں والے پاسے۔ ان ٹائم اٹھ زیادہ ہن نواب صاحب کو، اٹھاں دے سواریاں ہن، انہاں کو اتھوں بلایو سی دیہاتاں پہنچایا سی اور ریاست بہاولپور وچ اعلان کیتا سی کہ جڑے مہاجرین آندے پین انہاں کو روٹی بھی دیو، انہاں کو آپ دے گھراں وچ بلاؤ، آپ دے ٹوبیاں تے بلاؤ، جھوگیاں دیو انہاں کو۔ اور بیا اعلان کیتا اس تے ریاست بہاولپور دے نوجواناں کو جو بھئی آپ دے سواریاں کے نو گھوڑا ہے، اونٹ ہے، کوئی سواری ہے، اتھوں گھن تے بارڈر والے پاسے آؤ تے سب تو اہم ہے کھانا گھنڈاؤ اور پانی دا مشکاں بھی بھراؤ اور جنہاں کنے کھجور ہیں، چنے ہیں، وہ بھی چاؤ۔ جڑے مہاجر انڈیا تو آندے پین انہاں دی حالت بڑی نازک ہے، انہاں دی جان بچاؤ۔ ریاست بہاولپور دے نوجواناں نے بڑی جوش نال اتھوں سواریاں کڈیاں، پانی دیا مشکاں بھریاں، جو چیز کھاون دی وہ چاہتے پہنچے بارڈر تے، انہاں کو اتھاں کھوایا نے اور واپس گھن تے آگے ٹوبیاں تے بلایا نے، آپ دے گھراں بلایا نے، جھگیاں بلایا نے، اتھاں آتے انہاں کو رہایا نے۔ جڑے ویلے 47 دی جنگ ختم تھئی، نواب صاحب جڑے ویلے ریاست بہاولپور وچ آئے 1914 لگ گیا، 14 اگست ٹھیک ہے، 14 اگست جڑے لگا تے آزاد تھی گیا۔ قائد اعظم صاحب نے جب ریاست بہاولپور آئے نواب صاحب کو آخر نے جو بھی پاکستان آزاد تھی گئے تے محنت کی ہے، قربانی دیتی ہے اور حکومت بھی بن گئی تے خزانہ کہنی۔ نواب صاحب نے آپ دے ذاتی خزانے چوں 7 کروڑ روپیہ نواب صاحب نے جڑا نا قائد اعظم دیتا، انہیں خزانے جمع کرایا اور کچھ من سونا بھی دیتا۔ ان تو بعد کچھ عرصے تک سرکاری ملازمان کی تنخواہ بھی بھرندا رہ گیا۔ اور نواب صاحب سب تو پہلا نواب یہ ہوئے کہ ریاست بہاولپور دی پہلی ریاست پاکستان وچ الحاق کرن والا بھی ہوئے اور مہاجراں کیتے قربانی دیون والا اور ریاست بہاول کیتے قربانی دیون والا اور پورے پاکستان واسطے قربانی دیون والا نواب سر صادق خان عباسی محسن پاکستان قائد اعظم نے بھی یہ لقب دیتا کہ میرا سر بھی ہے، پاکستان دا محسن بھی ہے، بانی بھی ہے، ایک قربانی دیون والا نواب ہے، یہ ریاست دا شیر ہے۔ یہ نواب صاحب کو قائد اعظم صاحب نے لقب دیتا۔ یہ چھوٹا جہاں حوالہ نواب صادق خان عباسی محسن پاکستان دا 1947 دا حوالہ جڑا تو چھوٹا جہاں سنایا میں، لیکن اور محمد عابد خان کو اجازت دے سو۔ اللہ حافظ۔